رنج غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العظم دستگیر سبحان اللہ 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 کیے جانے سے اللہ نہ ملا اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملا اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں نگاہ ولی میں وہ تاثیر دیکھی نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی حمد و صلاۃ درود سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے پاک دربار ہدیہ درود و سلام پیش کرن تو بعد دعا ہے رب العزل اجدہ اے ساڈا مل بیٹھنا اپنے پاک دربار قبول و منظور فرمائے آمین دوستان گرامی سامعین کرام فقیر دے بوئے تے بے کے رب تے رسول تے رب دے پیاریاں دا ذکر کرنا یہ بہت بڑی عظیم عبادت ہے بزرگ فرماندے نے جتھے رب دے پیاریاں دا ذکر ہوئے اتھے اللہ دی رحمت دی بارش نازل ہوتی سبحان اللہ تے رحمت دی بارش دا جڑا قطرہ ہے نا وہ قسمت والیاں نو نصیب ہوندہ ہے ہر بندے نو نصیب نہیں ہوندہ ہے قیامت دن ہوئے گا دوزخ دی آگ محشر والے میدان دے اندر آ جائے گی رب العالمین دے دربار دے اندر ایک پیالہ ہوئے گا اس پیالے اندر ایک پانی ہوئے گا رب سونا اپنے قدرت والے ہاتھ دے نال اس پانی دے وچوں چلو بھر کے اس آگ وال سٹے گا تو آگ واپس چلی جائے گی سبحان اللہ اللہ دے نبی عرض کرن گے یا الہ العالمین اے پانی کیڑا ہا جس نے دوزخ دی اگ نو واپس اپنے مقام تے پہنچا دیتا ہے رب سونا فرماوے گا اے پانی اوے کہ جڑے او میرے بندے جڑے راتاں نو اٹھ کے میرے خوف تے میری یاد دی وجہ تو روندے رہنے فرمایا اونا دے او آنسواں والے قطرے فرمایا محفوظ کر کے رکھے نے آج محشر والے میدان والے دن فرمایا اوکھے ویلے کم سبحان اللہ وہ جڑے اپنے رب نو اللہ دا قرآن فرماندہ والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا اللہ دے نیک او بندے ایسے نے کہ جڑے راتاں نو قیام اندر رکوع اندر تو سجود اندر ساری رات ہی گزار لیتے سبحان اللہ اللہ رب العالمین نے زندگی ہر انسان نو عطا فرمائی زندگی بہت بڑی ایک عظیم نعمت ہے لیکن قسمت والے ہوندے نے جڑے اس زندگی نو کامیاب بنا کے دنیا تو ٹر جاندے نے جاون دو بعد بھی اونا دا ذکر تے چرچا روئے زمین دے ہوتے ہوندے سبحان اللہ زندگی ہر انسان میں ملی دنیا دی نعمت ہر انسان میں ملی دنیا دی لذت ہر انسان میں ملی لیکن زندگی اس بندے نے اس طریقے گزاری کہ اپنے نفس نو اپنی خواہشات پیچھے نہیں چلایا رب العالمین دی تابعداری تے محبوب مصطفیٰ دی فرما برداری دے پیچھے سبحان اللہ جدو اپنی زندگی اس طریقے گزار کے ٹر جائے گا مرن تو بعد جس وقت دنیا تو چلا گیا ہے مرن تو بعد جس روح زمین دے اتے اس نے زندگی گزاری جنہ لوگاں دے اندر زندگی گزاری رب فرماندہ فذکرونی اذکرکم فرمایا تسا میرا ذکر کرو میں تہاڈا ذکر کرانگا اور جڑا ساری زندگی رب دا ذکر کر دیا زندگی گزار کے ٹر جاندا ہے مرن تو بعد پھر رب اونا لوگاں کولو اوندا ذکر کراندا جن نے وچ ہو رہا ہے کہ اللہ نو یاد کر سبحان اللہ پتہ چلیا کہ زندگی عظیم نعمت رب سونے عطا فرمائی ہے او اللہ دے بندے کہ جنہاں نو دنیا تو جاون تو بعد ولی اللہ دا فقیر اللہ دا روح زمین دے اتے ہوندہ ہے
اس دی طاقت 1% کم کر دیئے شان ولایت والی جدو دنیا تو پردہ کر جاندہ ہے قبر اندر چلا جاندہ ہے بزرگ فرمان دے 100% اللہ اس دی ولایت دا مقام تا مرتبہ کھول دیتا ہے سبحان اللہ آندے نے فقیرہ دی قبرہ تے کی لین جاندے ہو میں کہا لین کچھ نہیں جانے ہیں اپنے ایمان نو جڑا پہرے دار بٹھایا ہویا ہے نا اس موہ تے جا کے اے پتہ کریں جانے ہیں سونیا تیرے ہاتھ دے وچ ایسا ہاتھ دے کے تے اپنے ایمان دے اتے پہرے دار بٹھایا سی جدرہ جاتی مارو نا کدرے ایمان نو چور تے نہیں پہ گئے اسا جو اللہ دے ولی فقیر دے ہاتھ دے اندر اپنا ہاتھ دینے ہیں تے ولی دنیا دے وچ بھی حاجت روا ہوتا ہے قبر دے اندر بھی مشکل کشائی حل کرتا ہے تے قیامت والے دن بھی مشکل کشائی حل کرتا ہے سبحان اللہ یہ رب سونے مہربانی فرمائی حضور دی امت دے ہوتے اگلے نبی سن جنہاں نو مقام تے مرتبے تے شانہ نصیب ہو دیا نہیں العلماء ورثۃ الانبیاء میرے نبی نے فرمایا میری امت کے اندر فرمایا او عالم فرمایا ایسیاں صفتاں رکھیں گے جڑے فرمایا میرے نبیوں دی مثال سبحان اللہ تے ہر اللہ دا ولی کامل فقیر او علم والا ضرور ہوتا ہے مقام ولایت یہ شرط ہوتی ہے کہ ولی کو اتنا علم ضروری ہونا چاہیے کہ اپنی تے اپنے مرید کی اصلاح کر سکے تو اللہ رب العالمین دا کرونا واری شکر احسان ہے کہ جس نے سانو نسبت والیاں دے نال تعلق جوڑن والا بنایا سبحان اللہ پیر باہو رحمت اللہ علیہ فرما میں نے فرمایا نال کو سنگی او یارا سنگ نہ کریے نال کو سنگی او یارا سنگ نہ کریے ادھے کل نو لاجنا لائیے بچے کدی ہنس نہ تھی میرے باویں موتیاں چوگ چگائیے سمبانے او پتر قدر متر نہ بن دے باویں چولیاں تو دے پلائیے کوڑے خو او کدے مٹھے نہ باہو باویں توڑ مکیلے جائے جس اللہ دے فقیر دے ہاتھ اندر ہاتھ دیتا ہوئے رب دا فقیر کائنات دے اندر روح زمین دے اس مومن دے ایمان والے مسلمان دے ایمان دا محافظ ہوندے حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ آپ دے مرید سن حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ وقت دا امام ہے مفسر بھی ہے قرآن دی تفسیر بھی آپ نے لکھی ہے وقت دا امام نشانہ دے مقام دے مرتبے بھی بڑے پاؤن آلہ حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ آپ دا آخری ویلہ آیا جدو آپ دنیا تو تشریف لے کے جا رہے ہیں دنیا تو پردہ فرما رہے ہیں
شیطان آ گیا مردود آ گیا کہنے لگا ہے فخر الدین رازی بڑیاں شانہ پائیاں نہیں روئے زمین دوتے قرآن دی تفسیر بھی لکھ چلے آئے وقت امام بھی صداندہ رہے آئے دست صحیح رب کنے نے امام فخر الدین رازی رحمت اللہ علیہ آ فرماندے نے اور رب العالمین کے وحدہ لا شریک ذات ایک ذات اس دا کوئی شریک نہیں ہے جس وقت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ آپ نے جواب دیتا اولان دی فرشتہ دا استاد رہا علم میں جاندہ سی علم بڑا رکھ دا سی لیکن شیطان کہنے لگا اے فخر الدین رازی اس دے اتے دلیل دے امام فخر الدین رازی رحمت اللہ علیہ آپ نے ایک دلیل دیتی اس نام مراد نے اور رد کر دیتی امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے دوسری دلیل دیتی اس نے وہ بھی رد کر دیتی تیسری دلیل اس نے رد کر دیتی امام فخر الدین رازی رحمت اللہ علیہ آپ نے 360 دلیلیں دیتیاں جس وقت 360 دلیلیں رد ہو گئیاں آپ نے شیخ حضرت خواجہ نظم الدین کبریٰ رحمت اللہ علیہ آپ وضو فرما رہے سن وہ کامل مرشد ہوئے وہ سچیاں نال جگر یاری لگی ہوئے سچیاں نو اپنے ایمان دا محافظ بنایا ہوئے وہ تو پھر سچے ہر وقت اپنے مرید ایمان دے رکھوالے ہوندے نے حضرت خواجہ نظم الدین کبریٰ رحمت اللہ علیہ آپ نے جس وقت ویکھیا وہ میرا مرید وقت دا امام بھی ہے وقت دا مفسر قرآن بھی ہے لیکن جان دیواری ایمان تو کھالی جا رہا ہے حضرت خواجہ نظم الدین کبریٰ رحمت اللہ علیہ وضو فرما رہے سن آپ نے چلو پانی دا بھریا تے بھر کے آپ نے اس وال سٹیا فرمایا اے کبیر فرمایا دس انہوں امام فخر الدین رازی رحمت اللہ علیہ وال جس وقت آپ دے مرشد کریم نے او چلو پانی دا سٹیا فرمایا اے فخر الدین رازی اس نام مراد نو آخ میں رب سونے نو بغیر دلیلو مننا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری خطیب اہل سنت فرمایا میں بغیر دلیلو فرمایا اپنے رب نو ایک مننا ماں او جے کامل مرشد ہوئے تو پتہ چلیا روئے زمین دوتے ساڑے ایمان دا بھی محافظ ہوندہ ہے ساڑے مال دا بھی محافظ ہوندہ ہے اللہ دا قرآن فرماندہ ہے او نانال یاری لایا جے جڑے فرمایا دنیا دے اتے بھی توڑے کم آوڑ برن تو بعد قبر اندر بھی کم آوڑ فرمایا پھر آخرت والے دہاڑ اندر بھی کم آوڑ اللہ دے کامل فقیر ولی روئے زمین دے اتے بھی ہر مومن دی مشکل حل کر دینے کیوں کر دینے کہ رب العالمین اونا دی سندا ہے اونا رب نو یاد کیتا ہوندے رب العالمین نو منایا ہوندے ساتھ لولو دے نال اونا اپنے رب العالمین دے نال تعلق جوڑیا ہوندے تو پھر روئے زمین دے اتے رہ کے اللہ دا قرآن فرماندہ یا ایوہ الذین آمنو فرمایا اے ایمان والے وابتغوا الیہ الوسیلہ